تکلیفاں وی چنگے بندے نوں ہوندیاں وا تے لوک گلاں وی چنگے بندے نوں، ماڑے نوں کسے نے کی گل کرنی؟ جیہڑا ہویا ای ماڑا، اس توں وڈی اوہدے واسطے کی؟ میں کہندا کہ تسیں ویکھو کہ جیہڑے صوفی لوک سی نا، جیہڑے داناور لوک سی، اوہناں نے گلاں بڑیاں نچوڑ نچوڑ کے تے دنیا چ پرکھ پرکھ کے لکھیاں۔ میاں محمد بخش صاحب کھڑی شریف والے اک دفعہ نا ایداں گزرن ڈئے تے اوہ محلاں لاگوں گزرے۔ اوتھے رانی نا کنک دے وچوں کھیہ چھانن ڈئی، یعنی کہ کنک چوں صفائی کرن ڈئی، کھیہ ڈئی چھانن۔ اوہ ہن اوہنے جس ٹائم میاں صاحب نے ویکھیا، اوہنے کہیا، "ایہہ تے رانی آ۔" اوہ نہ رہ سکے، اوہناں نے کہیا، "ایہہ توں تاں رانی نہیں؟" اوہنے، "جی ہاں جی، میں رانی آں۔" اوہنے کہیا، "توں ایہہ کھیہ چھانن ڈئی اے، کی گل آ، کوئی مسئلہ؟" اوہنے کہیا، "بس جی، وقت ای ایداں دا آ گیا، ٹائم آ گیا ایداں دا کہ آپ نوں چھاننی پئی، ٹائم ای ایداں دا آ گیا۔" آپ نے اوہ گل نا بڑی نوٹ کرن والی سی، اوہناں نے نا لکھ لئی۔ فیر کسے جگہ توں اوہناں دا گزر ہویا تے اگوں جنازہ آؤن ڈیا سی۔ اچھا، جنازہ آؤن ڈیا، اوہناں نے دیکھیا بئی جنازہ، اوہناں نے جنازہ لنگھن ڈیا سائیڈ تے، اک بندے نوں پچھیا بئی جنازہ کیہدا؟ اوہناں کہیا، "جی ایہہ جیون شاہ دا جنازہ وا۔" اوہناں کہیا، "جیہڑا ہیگا ای جیون، اوہ وی مر گیا؟" اوہناں کہیا، "ہاں جی، بس مر گیا، جیون شاہ دا جنازہ۔" اوہناں نے ایہہ وی گل یعنی کہ نوٹ کر لئی نا۔ اچھا، جس ٹائم اگے گئے تے اک بندہ چنگا ہٹا کٹا، اوہ منجے تے ڈھو لا کے پیا، لوک اوہنوں کوئی گوشت دے رہیا، کوئی اوہنوں، بلکہ بڈھیاں کوئی اوہدیاں لتاں گھٹن ڈئیاں، کوئی اوہنوں جھل مارن ڈئی آ، کوئی اوہدے کوئی سیوا کرن ڈئی، تے اوہ کھا کھا کے تے سوکن ڈیا تے لمے پیا۔ ہن اوہنوں ویکھ کے تے بڑے پریشان ہوئے، کہندے بئی ایہدیاں چنگیاں موجاں، کہندے ایہہ کون آ؟ اوتھے کسے نوں پچھیا کون آ؟ اوہناں کہیا، "جی تہانوں نہیں پتا؟ ایہہ تے بڑی پہنچی ہوئی ہستی، ایہہ تے ہیگا ڈھوڈن پیر، یعنی کہ ڈھوڈن پیر آ، بڑا کرنی والا بابا وا۔" اوہناں کہیا، "اچھا، ایہہ ڈھوڈن پیر آ، تے بڑیاں ایہدیاں موجاں۔" اوہناں نے اوہ وی نوٹ کر لیا نا۔ اچھا، جس ٹائم اگے گئے نا، تے لوک نعوذ باللہ سرکار دے بارے برا بولن ڈئے، یعنی کہ کئی ہیگے نا ایداں دے جنہاں نوں پتا ای نہیں ہے، اوہ سرکار دے بارے نا ایداں دیاں برا بھلا کہن ڈئے، نعوذ باللہ۔ اچھا، اوہناں نے نا اوتھے اوہ لکھ کے تے اوتھے دکھ نال اک بولیا شعر، اوہناں نے کہیا کہ رانی ڈٹھی کھیہ چھاندی، یعنی کہ رانی نوں کھیہ چھاندی ویکھ، رانی ڈٹھی کھیہ چھاندی تے جیون ڈٹھا مردا، کیونکہ اگے جیون شاہ، رانی ڈٹھی کھیہ چھاندی تے جیون ڈٹھا مردا، چنگیاں نوں لوکی برا آکھن تے ڈھوڈن موجاں کردا۔ یعنی کہ ایتھے دنیا نوں ایہہ سمجھ ای نہیں آیا کہ کون چنگا۔ جیہڑا بندہ چنگا، اوہ لوک گلاں اوہنوں کردیاں۔ بلکہ میں اک جگہ تے لکھیا، پڑھن ڈیا سی کہ ہمیشہ واسطے زندہ لوکاں واسطے تکلیفاں، چنگیاں نوں تکلیفاں۔ مریاں نوں تے لوک ویسے وی راہ دے دیندے، یار جنازہ جان ڈیا، ایہنوں جان دیو۔ لیکن اک چیز آ کہ لوک چنگے بندے نوں یعنی کہ گل کرن گے، ماڑے بندے ویکھے نا ڈھوڈن موجاں کرن ڈیا۔ ایہہ میاں صاحب نے اوتھے لکھیا سی۔